جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا. مولا میرے آقا کے دیوانوں کو سلامت رکھے. میرے آقا کا میلاد ہوتا رہے گا. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ. تسی آئے تے کھڑ پیاں بہاراں یا رسول اللہ. دلاں دا چین پایا بے قراراں یا رسول اللہ. تسی ہو آذر ناظر میرے والدی نگاہ کرنا. مصیبت وچے جدوں وی میں پکاراں یا رسول اللہ. تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ. تیرا میلاد میں کیوں نہ مناواں یا رسول اللہ. دلاں دا چین پایا بے قراراں یا رسول اللہ. اور آخری میاں صاحب کے کلام. میں امتی رسول اللہ دا تے ناتے سناون والا آپ لاجے رکھسی میری وہ کالیاں زلیفاں والا. میاں صاحب نے کیا خوب نقشہ کھینچا. وہ کہندے نے ککھ سواتے نہ مشری اندر تے کھنڈا وی چکھ دتھیاں. انہاں ساریاں چیزاں کو